بڑا سونا جیا بند پڑا ہے حسین دے یوسف دا اللہ درجات بلند کرے فردوسی پاکستان قبلہ نظر حسین جھنڈیر صاحب دے انہاں دی قلم دا لکھو یا بند پڑھنا ابتدائی مجلس سے آدھبیہ جڈا حسین دا شامس او غروب تھیا تسکین جہان تے مک گئی او تھئی محنت ختم دو ماواں دی بیا کمار شبیر دی تاری زندگی ہوئے سونے آنسو پیانن چاچا دوار مولا تے کو مکمل سیحت رہے آدھبیہ جڈا حسن دا شامس او غروب تھی آئی تسکین جہان تو مک گئی او تھئی محنت ختم دو ماواں دی بیا کمار شبیر دی جی سید لگ دفعہ کا آدھبیہ جڈا حسین دا شامس او غروب تھی آئی تسکین جہان تے مک گئی او تھئی محنت ختم دو ماواں دی بیا کمار شبیر دی جھک گئی تے جڈا بھیڑ بھرا کو ملن آئی اگو موت بھی شرم تو لک گئی او جڈا بی وال خضاب کیتے واندھی رات اکبر دی مہربانی ہے